جہاناں دی کتھا ساری توں سب جانیں، میں کی جاناں۔ تیرا فن، تیری فنکاری توں سب جانیں، میں کی جاناں۔ میں اگلا ساہ وی لینا اے کہ نہیں لینا، پتہ تینوں۔ میری عقلاں توں سب بھاری توں سب جانیں، میں کی جاناں۔ السلام علیکم جی، میں ہاں محبوب سرمد تے تسی ویکھ رہے ہو محبوب سرمد ٹی وی۔ پروگرام میری اکھ نے جیویں تکیا لے کے تہاڈی سیوا چ حاضر ہاں اور ایہہ سلسلہ ہے کتاب رنگ۔ اس توں پہلے جناب کہ اسی پروگرام ول ودھیے، تہاڈے اگے گزارش ہے، تہاڈے اگے بینتی ہے کہ چینل نوں سبسکرائب کرو تاں جے نویں توں نویں آن والی، ہر نویں توں نویں آن والی ویڈیو جناب تہاڈے تک پہنچ سکے اور تسی جناب ساڈی ایہہ ویڈیو ویکھ کے اپنی رائے قائم کر سکو، ساڈی صلاح کر سکو جناب، سانوں مشورے دے سکو، کیونکہ تہاڈیاں صلاحواں تے مشوریاں نال ہی ایہہ پروگرام اسی بہتر توں بہتر بنا سکدے ہاں۔ میری اکھ نے جیویں تکیا، ایہدے وچ ساڈا سلسلہ ہے کتاب رنگ۔ تے اج جناب تہاڈے سامنے جیہڑی کتاب پئی ہے، تکو ذرا، ہان دی سولی۔ کتاب دا ناں ہے ہان دی سولی۔ اور شاعر نیں جناب تہاڈے اور میرے من پسند شاعر، بلکہ ہر من پسند شاعر، بہت خوبصورت شاعر، بڑے جگ دھمے شاعر۔ سچی مچی یقین کرو کہ جتھے جتھے پنجابی بولی، سنی، سمجھی، لکھی، پڑھی جا رہی ہے، اوتھے اوتھے لوک تجمل کلیم نوں جاندے نیں۔ تجمل کلیم ہوراں جس طرح کر کے پچھلے 30 سال توں پنجابی غزل وچ اپنا حصہ پایا، پنجابی غزل نوں جو دان کیتا، پنجابی غزل دی جیویں کر کے خدمت کیتی، جیویں کر کے سیوا کیتی اور پنجابی غزل دا جیویں کر کے اک ماحول بنایا، میں سمجھدا ہاں کہ ایہہ شہرت، ایہہ عزت، ایہہ محبت بہت گھٹ شاعراں نوں ملی۔ اونج تے تجمل کلیم صاحب دیاں ڈھیر ساریاں کتاباں نیں، بلکہ میں تے ایہہ گل کہواں گا کہ تجمل کلیم اوہ ہستی ہے، اوہ شاعر ہے جنہاں دا قد جیہڑا ہے نا، اوہ جناب کتاباں توں بہت اچا ہے، بہت اچا ہے۔ تجمل کلیم نے پچھلے 30 سال وچ شاعراں دے، لوکاں دے، عوام دے، سب دے دلاں تے راج کیتا ہے۔ لوکاں دا من پیارا شاعر رہیا، محبوب شاعر رہیا۔ ایتھے اک بڑی خوبصورت گل تہاڈے نال کراں گا کہ تجمل کلیم صاحب پنجابی غزل دا اوہ شاعر آ جنہاں شاعر نوں اوکھ وچ، مشکل چ نہیں پین دتا، بلکہ بڑی آسانی نال۔ تجمل کلیم دی غزل دے ہور جتھے بہت زیادہ محاسن نیں، بہت زیادہ وصف نیں، بہت زیادہ خوبیاں ہیں، اوتھے اک وصف اوہناں دا بے ساختہ پن ہے۔ اوہناں غزل نوں ایسے ایسے شعر دان کیتے، یقین کرو، ایسا اوکھا اور ایسا مشکل خیال ایسی آسانی نال اوہناں نے غزل دا حصہ بنا دتا اور اوہ شعر ٹھک کر کے جناب اوہ وجا سینے چ اور فوری اوہ لوکاں دے دل چ آ گیا اوہ اور فوری لوکاں نے اوہنوں یاد وی کر لیا۔ تجمل کلیم اک ٹرینڈ سیٹر شاعر۔ تجمل کلیم دی لیہ تے بے شمار شاعر ٹرے اور اوہناں تجمل کلیم دے انداز وچ، اوہناں دے اسلوب وچ، اوہناں دے ڈکشن چ لکھیا وی، اوہناں دے سکول آف تھاٹ نوں اپنایا وی۔ ایتھے اک گل میں ضرور کراں گا کہ حیاتی چ میریاں بہت گھٹ ملاقاتاں ہوئیاں نیں تجمل کلیم صاحب نال۔ چند ملاقاتاں ہوئیاں، کجھ فیصل آباد وچ، کجھ قصور وچ، اک دو ملاقاتاں اوہناں دے گھر وچ، اک دو ملاقاتاں سمندری، ڈجکوٹ اک ملاقات ہوئی۔ سو ملاقاتاں تھوڑیاں ہوئیاں، لیکن جیہڑیاں ملاقاتاں ہوئیاں نا اوہناں نال، اوہ ملاقاتاں بڑیاں اک یادگار نیں، بڑیاں سوادلیاں اور بڑیاں خوبصورت نیں۔ بہت کجھ اوہناں کول سکھن دا موقع ملیا، سمجھن دا موقع ملیا۔ جو غزل دے حوالے نال اوہناں دا اک مطلب پروگرام سی، انداز سی، طریقہ کار سی، اس نوں سمجھن دا موقع ملیا۔ تے مالک تجمل کلیم نوں اپنی رحمت وچ رکھے، کروٹ کروٹ مالک اوہناں نوں جنت نصیب کرے۔ تجمل کلیم صاحب نال حیاتی وچ جنیاں ملاقاتاں ہوئیاں، بڑیاں یادگار رہیاں اور بڑے گریٹ آدمی سن، یقین کرو، بڑیاں محبتاں ونڈن والے۔ تے جس طرح میں اگے عرض کیتی کہ اوہناں نے اک ٹرینڈ سیٹ وی کیتا، ٹرینڈ سیٹر سن۔ اچھا، گل تے دا سلسلہ تے جاری رہے گا جے۔ تے میں چاہنا بھئی اک غزل جیہڑی اوہناں دی کتاب سی برفاں ہیٹھ تندور، بھئی کیا خوبصورت کتاب سی۔ کیا خوبصورت۔ ایہہ واحد کتاب سی، اوہناں توں بعد وچ تے خیر دو چار کتاباں اوہناں توں ہور وی ملیاں، اوہناں نے مینوں دتیاں، تحفہ دتیاں۔ تے اوہ پہلی کتاب سی جیہڑی اوہناں کول ہے کوئی نہیں سی، تے میری کہن تے، میری ریکویسٹ تے اوہناں کسے کول لے کے اوہ کتاب جیہڑی اوہ مینوں دتی۔ تے فیر اوہ ساڈے ہاں ایتھے اک بڑا عجیب جیہا رواج اے، چنگی کتاب لبھ جائے نا جی، اور اوہ فیر کوئی سجن متر لے جائے، اوہ جناب واپس نہیں کردے دوست۔ فیر انج ہوندی اے کہ اوہ کتاب گواچ گئی جی، فلاں لے گیا جی، اوتھے پئی جی، ایہہ بھل گئی جی، بس سو سیاپے، لیکن کتاب نہیں دینی۔ چلو، اسیں وی معاف کر دئی دا کہ یار، ایہہ تے اوہدے شاید محبت یا ذوق شوق دا تقاضا ہوئے گا۔ بہرحال، اوہ جیہڑی برفاں ہیٹھ تندور کتاب اے جی، اوہ پنجابی غزل وچ اک پہلی کتاب ثابت ہوئی سی جیہنے پنجابی غزل دا مہاندرا تھوڑا تبدیل کیتا، پر پنجابی غزل وچ تجمل کلیم نوں اک مقام تے کھڑا کیتا، اک وکھری پچھان جیہڑی اے اوہ دلائی۔ تے اوہدے چوں اک غزل جیہڑی مینوں بہت اچھی لگدی اے، تہاڈی نذر کر رہیا واں۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے، اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے، اسیں ہنڈدے جندڑی نال ویکھے، تے اک دن سی ہجر دا سال ورگا، اک دن سی ہجر دا سال ورگا، اسیں دن نہیں سالاں دے سال ویکھے۔ اسیں ویکھیا لہو دا رنگ چٹا، اسیں پھل کپاہواں دے لال ویکھے۔ تے میں وی نچیا جگ دے دکھ پاروں، تے سدو بلھے نوں میری دھمال ویکھے۔ تے اس جھلے کلیم نوں روک دلا، ایہنوں آکھ کہ ویلے دی چال ویکھے، ایہنوں آکھ کہ ویلے دی چال ویکھے۔ تجمل کلیم اک ایسا خوبصورت شاعر جیہنے اپنی، اگے گل ہو رہی سی نا کہ تجمل کلیم دا جس ویلے ذکر ہوندا اے تے اوہ کتاباں دے جیہڑے رولے آ نا جی، اینیاں کتاباں چھپ گئیاں تے اینیاں اجے چھپنیاں تے یہ تے وہ، ایہہ سارے معاملے توں تجمل دا قد بہت اچا اے۔ اگر اسیں ایوارڈاں دی گل کردے کہ اوہناں نوں کنے ایوارڈ ملے نیں، بھئی اس معاملے توں وی تجمل بہت اچا اے۔ بڑیاں اچھیاں خبراں اوہناں ولوں ملدیاں نیں کہ ہن چونیاں وچ جیہڑا اک ہائی سکول آ، اوہ وی تجمل کلیم صاحب دے ناں توں، تجمل کلیم ہائی سکول ہوئے گا۔ کنی خوشی والی گل اے۔ تجمل کلیم نے اپنی حیاتی وچ ہی عزت، شہرت، محبت، سارا کجھ ہی مانیا۔ بلکہ میں ایہہ سمجھدا کہ پچھلے 25-30 سال توں جنی محبت، جنا پیار، جنا آدر مان پنجاب وچ، نہ صرف ایدھر لہندے پنجاب وچ بلکہ چڑھدے پنجاب وچ وی جنا مان سمان تجمل کلیم نوں ملیا، بہت گھٹ جیہڑے آ شاعر اوہناں نوں ملیا۔ جس ویلے میں اپنی کتاب ترتیب دے رہیا سی نا جی، میری اکھ نے جیویں تکیا، ایہہ کتاب ترتیب دے رہیا سی، ایہہ کتاب میری اکھ نے جیویں تکیا، اس ویلے میں اکرم ریحان، چونکہ اوہناں دے بہت قریب سن، تے میں اوہناں نوں فون وی کیتا کہ یار، کجھ شاعری جیہڑی اے، کجھ اوہناں دی کتاباں، کجھ اوہناں بارے تھوڑا ڈیٹا مینوں دیو، تاں جے میں تجمل کلیم صاحب دے حوالے نال وی اک دیباچہ لکھ سکاں اور اس کتاب وچ شامل کر سکاں۔ لیکن اوہناں دناں وچ تجمل صاحب کافی بیمار سن اور ویر اکرم ریحان جیہڑے نیں یا علی شاکر یا جیہڑے اوہناں دے قریبی دوست احباب سن، اوہناں دے شاگرد سن، اوہ اوہناں دی خدمت وچ رجھے ہوئے سن۔ اوہ کدے ہاسپٹل تے کدے گھر، کدے کتے، کدے کتے۔ ظاہر اے جدوں بندہ بیمار ہوندا تے فیر اوہ اک پریشانیاں تے ہوندیاں نا جی۔ تے اوہناں دے شاگرد وی اسے طرح ہی اوہناں نال جڑے ہوئے سن۔ جو بہرحال مالک نوں منظور۔ تے انشاءاللہ تعالیٰ اگلی کتاب جدوں میں مضموناں دی ترتیب دیاں گا تے تجمل کلیم نوں اسیں ضرور شامل کراں گے۔ ایہہ اوہناں the right we آ۔ تے بلکہ تجمل کلیم ایسا خوبصورت شاعر آ، یا رفاقت ممتاز، یا نصیر بلوچ، یا بابا ستار شاہد، ایسے وڈے اور مہان لوک نیں۔ ایہناں بارے جناب لکھ کے اسیں اپنی عزت مان وچ، اپنی قد وچ اضافہ کرنا اے۔ ساڈے چار اکھر یا ساڈے چار لفظ دی کی اوقات، کی حیثیت، کی مقام اے۔ تے گلاں تے جناب بہت نیں، تے میں چاہنا کہ تہانوں تجمل صاحب دی شاعری جیہڑی اے نا، اوہ میں ہور سناواں۔ ہان دی سولی چوں جناب تجمل صاحب دی شاعری جیہڑی اے تہاڈی نذر کر رہیا واں۔ لو جی، غزل سنو، مینوں بڑی پیاری غزل لگدی اے تجمل صاحب دی کہ ٹبہ ٹوہیا اک برابر، کریا ہویا اک برابر۔ ٹبہ ٹوہیا اک برابر، کریا ہویا اک برابر، تے قسمیں سن کے نیندر اڈی، ستا مویا اک برابر، تے ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ڈھویا اک برابر، تے راتیں اکھ تے بدل وسے، چویا چویا اک برابر۔ تے یار کلیمہ جوگی اگے، یار کلیمہ جوگی اگے، تے سپ گڈویا اک برابر۔ اور ایہہ غزل وی مینوں بڑی پیاری لگدی اے کہ ملنے گلنے اودوں بعد وچھوڑے وی، ملنے گلنے اودوں بعد وچھوڑے وی، عرشاں تے جو بن جاندے نیں جوڑے وی۔ اور اگلا شعر دیکھنا، حاصل غزل شعر اے، بلکہ میرے جیہڑے مطلب چند شعر پسندیدہ نیں تجمل صاحب دے، اوہناں وچوں اک شعر اے کہ بھورا نہیں احسان لیا میں جیون دا، بھورا نہیں احسان لیا میں جیون دا، جنے ساہ اس دتے اونے موڑے وی، جنے ساہ اس دتے اونے موڑے وی۔ اک ہور غزل، اک شعر سنو کہ جیون دی اک گوٹ دے پچھے 100 چیلاں نیں بوٹ دے پچھے، جیون دی اک گوٹ دے پچھے 100 چیلاں نیں بوٹ دے پچھے، تے عیباں وانگ لکائی پھرداں بھکھے ڈھڈ نوں کوٹ دے پچھے۔ تک لے دوزخ بھوگ رہیا اے سونا رتی کھوٹ دے پچھے، سونا رتی کھوٹ دے پچھے۔ تیری اکھ نہیں چٹیا مینوں، میرا ہتھ سی چوٹ دے پچھے۔ تے وڈا اک دماغ اے کوئی نکے جیہے اخروٹ دے پچھے۔ تجمل کلیم صاحب دیاں جنیاں وی غزلاں، جنے وی شعر اے، اسیں جناب پڑھدے رہیے تے مکدے ای نہیں۔ اوہناں بارے گلاں کردے رہیے تے اوہ مکنیاں ای نہیں، کیونکہ اوہ جی ایسے سن۔ تجمل کلیم دا تسیں بے شمار اوہناں دے حوالے نال اوہناں دے انٹرویو پئے نیں۔ ایڈا خوبصورت اوہ پڑھدے سن، اوہناں دا انداز بڑا نویکلا سی، اور مالک نے اوہناں نوں آواز اینی سوہنی دتی سی، بے کمال، سر لے توں پوری طرح واقف۔ ایہدی وجہ ایہہ وے کہ چونکہ اوہ تجمل کلیم صاحب دے پروار وچ اوہناں دے تائے چاچے، اوہناں دے عزیز رشتے دار نوحہ خوان سن، ماشاءاللہ اوہ سر لے توں واقف سن سارے۔ اور اس طرح تجمل کلیم نوں وی اللہ تعالیٰ نے بہت ودھیا جیہڑا گلا ہے اوہ دان کیتا سی۔ تجمل کلیم اوہ واحد شاعر ہے جنہوں، یقین کرو جناب، رب نے ایڈا کو اوہناں نوں مان دتا، ایڈی محبت دتی۔ اوہ لوک جیہڑے اوہناں دے شاگرد نیں، جنہاں نے چار اکھر اوہناں توں سکھے نیں، اوہ تے اوہناں نوں کہندے ای آ نا بئی استاد تجمل کلیم۔ اور بہت سارے ایسے لوک جنہاں نے تجمل کلیم توں ڈائریکٹ یا کسے طرح نہیں وی سکھیا، اوہ وی بصد احترام بڑے مان آدر نال تجمل کلیم نوں استاد تجمل کلیم کہندے نیں۔ تے جناب، ایہہ ویلا جیہڑا ہے گزر جائے گا۔ تجمل کلیم کل ساڈے وچ سی، اج ساڈے وچ نہیں، لیکن خیال، لفظ، اوہناں دی غزل، اوہناں دا نام ہمیشہ باقی رہنا ساڈے دلاں چ، ساڈے ذہناں چ اور ساڈے نال نال۔ کیونکہ چنگا شاعر جیہڑا نا، اوہ کدے مردا نہیں۔ وارث شاہ، بلھے شاہ، شاہ حسین، بابا فرید، خواجہ فرید اج وی ساڈے وچ نیں، ساڈے نال نال نیں، ساڈے ساہواں وچ نیں، ساڈی رہتل وچ نیں، ساڈی حیاتی وچ نیں، کسے نہ کسے طرح۔ ایسے طرح ای تجمل کلیم ہون، رفاقت ممتاز ہون، بابا ستار شاہد ہووے، رؤف شیخ ہووے، نصیر بلوچ ہووے، جنے وی لوک ساڈے کول، جنے وی لوک ساڈے توں نکھڑ گئے نیں، وچھڑ گئے نیں، اللہ دی رحمت وچ چلے گئے نیں، یقین کرو، اوہناں دا کم جیہڑا ہے، اگر اوہناں دا کم ہے تے اوہناں دا کم جیوندا رہے گا اور ان کم دے نال نال اوہ وی جیوندے رہن گے۔ بلھے شاہ، اسیں مرنا نہیں گور پیا کوئی ہور۔ مالک تجمل کلیم دی قبر تے کروڑہا رحمتاں نازل کرے۔ اجازت دیو جی، اللہ سوہنے۔